اگر ایندے کپڑے خراب ہی نہیں صحیح ایندے بقول تا ایندے ہوتے عذاب ایو تھوڑے جو اللہ ہی کو ستھرے کپڑے نہیں پاون ڈندا اسا پکئی کھڑے ہیں کپڑے خراب میرے دوستو میرے بزرگوں الہ العالمین نے فرمایا قرآن دے اندر آیا فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ الہ العالمین نے فرمایا جس ویلے جنتی لوگ جنت دے مزے دے اندر حسن اللہ معاف کرے جہنمی لوگ جہنم دے اندر سڑتے کھڑے حسن تے او ویلے جنتی جہنمیت کول سوال کرے سن او جہنمیوں ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین او جہنمیوں کل دنیا دے اندر تھوڑی ٹھاٹھ بات آئی دولت مند بھی تساں ہوے جداد مند بھی تساں ہوے ہر چیز تھوڑے کول آئی ما سلککم فی سقر باوجود دولت دے باوجود ہر چیز ہومن دے او کیڑی چیز دے جڑی تھوکو جہنم دے اندر گھنائی ہے اے جہنمی لوگ پہلا جواب دے سن قرآن دے قالو لم نکو من المصلین او جنتیو تھوکو مبارک ہوئے جو تسا جنت دے اندر ہوئے تھوڑی گال بھی ٹھیک ہے دولت مند بھی اساں سے جداد مند بھی اساں سے ہر چیز ساڑے کول آئی لیکن جس ویلے مؤذن مسجد دے اندر آکے اللہ دا نام بلند کرن آئی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الفلاح اللہ اکبر لا الہ الا اللہ مؤذن مسجد کے اندر آکے اللہ کا نام بلند کر دائی اوے نے ساڑے سامنے جداد ہوندی آئی ساڑے سامنے دولت ہوندی آئی اسا پروانہ سے کرن دے اسا نمازانہ سے پڑھ دے میرے دوستو میرے بزرگو گالی تھئی نہیں مکی اگو قرآن دے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ بھئی سارے اندر اے بیماری آئی آپ تسیر ہو کے کھاندے پیندے حاصل غریبان دا خیال نس کرن دے یتیمان دا خیال نس کرن دے اسا تائیں دید دے
اندر ہوندے آسے کوئی بچہ لاوارث تھی ویا تے اسا ہوندے وارث بنوا میرے دوستو میرے بزرگ امام الانبیاء سلطان الانبیاء فخر الانبیاء خطیب الانبیاء محبوب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف کیتیاں دن علماء فرمائندن رستے دے اتے کچھ بچے کھیل دیکھنن سارے بچے خوش کھڑن تے ایک بچہ پریشان دسدائے اور روندہ کھڑائے او غریب دا کون چوسن والو او یتیم دا راحت کرن والو او ذرا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زندگی پڑھو نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم چل دے او بچے دے کول پہنچن جڑا بچہ روندہ کھڑا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی رحمت والا ہاتھ اپنی شفقت والا ہاتھ ای بچے معصوم بچے دے سر تے رکھ کے فرمایا بیٹا تو کیوں روندا ہے رو کے آتے آئے اللہ دے رسول میں نہ رواں تے کون روے میں ہی واسطے رونا اے سارے بچے خوش کھڑن تے تو کیوں روندا ہے میں ہی واسطے رونا انہاں ساریاں دے والدین ای دنیا دے اندر موجود ہیں کہیں کو اماں کپڑے پوائے ہو سن کہیں کو ابے کپڑے پوائے ہو سن کہیں دی آنکھ دے اندر اماں سرما پاتا ہو سی کہیں دی آنکھ دے اندر ابے سرما پاتا ہو سی میں ہی واسطے رونا میرے والدین ہوندے میں کو بھی نہ میں کپڑے پوندے میری آنکھیں دے اندر سرما پہندے ای واسطے رونا کھڑا میرے دوستو میرے بزرگو الہ العالمین نے فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا الہ العالمین نے فرمایا جیڑا بندہ یتیم دا مال کھاندا ہے اے یتیم دا مال نہیں کھاندا اے اپنے پیٹ کو جہنم